السلام علیکم۔ بھلیکھا ٹی وی دے ناظرین دی خدمت وچ ٹی ایم اعوان دا سلام۔ ناظرین، میں اج اسلام آباد دے وچ جناح کنونشن سینٹر دے وچ موجود ہاں، جتھے امریکہ ایران دے مذاکرات لئی پاکستان جیہڑا میزبانی دا کردار ادا کر رہیا ہے، اوہدے واسطے جیہڑے جرنلسٹ دنیا بھر توں کوریج کرن واسطے، انہاں مذاکرات نوں ویکھن واسطے دنیا بھر دے جیہڑے جرنلسٹ نیں، تقریباً کوئی 200-250 جرنلسٹ ہر ملک، دنیا دے ہر قابل ذکر ملک چوں جرنلسٹ، وڈے وڈے جیہڑے دنیا تے میڈیا ہاؤسز نیں، چاہے اوہ سی این این ہے، چاہے اوہ بی بی سی ہے، ہر ملک دی نیشنل ٹیلی ویژن اور انہاں دے نیشنل میڈیا دے جیہڑے چیدہ چیدہ تے سرکردہ صحافی نیں، اوہ پاکستان دے شہر اسلام آباد دے وچ انہاں مذاکرات لئی آئے ہوئے نیں۔ تے انہاں لئی وزارت اطلاعات و نشریات تے پاکستان پریس انفارمیشن ڈپارٹمنٹ نے جناح کنونشن سینٹر دے وچ اک بہت ہی خوبصورت فیسلی ٹیشن سینٹر قائم کیتا ہے، جتھے انٹرنیٹ دی سہولت ہے، جتھے کمپیوٹر دی سہولت ہے، جتھے لیپ ٹاپ دی سہولت ہے، جتھے تقریباً جرنلسٹاں دے نال نال دنیا بھر دے جیہڑے مبصرین نیں، I R دے اینالسٹ نیں، اوہ وی موجود نیں۔ تے جتنے وی جرنلسٹ نیں، اوہ اتھوں اپنے جیہڑا انہاں دا پیشہ ورانہ کم ہے، اوہ سرانجام دے رہے نیں۔ تے میں مبارکباد دینا وزارت اطلاعات و نشریات نوں اور پریس انفارمیشن ڈپارٹمنٹ نوں کہ انہاں نے جرنلسٹاں واسطے اینا اچھا اتھے فیسلی ٹیشن سینٹر قائم کیتا ہے کہ جرنلسٹ جیہڑا ہے، اوہ پاکستان دا جیہڑا سافٹ امیج ہے، جیہڑا پرامن چہرہ ہے تے پاکستان نوں جیہڑا اللہ پاک نے عزت دتی ہے، اوہ دنیا بھر تک پہنچان واسطے اپنا کردار وزارت اطلاعات و نشریات وی اوہ سرانجام دے رہی ہے۔ تے ناظرین، زیادہ چر دی گل نہیں کہ اسی پاکستان دے بارے دنیا بھر تے جو خبراں چلدیاں سن، اوہدے توں میں وی واقف ہاں تے ناظرین، اوہدے تے تسی وی واقف ہو۔ پاکستان دا ناں دنیا تے کدی بم دھماکیاں دے حوالے نال لتا جا رہیا سی، کدے پاکستان دا ناں انسانی حقوق دے حوالے نال لتا جا رہیا سی، کدے خواتین دے حوالے نال لتا جا رہیا سی۔ تے پاکستان دے جیہڑے دشمن نیں، جیہڑے پاکستان دے بدخواہ نیں، چاہے اوہ ہندوستان ہووے، چاہے اور پاکستان دے جیہڑے دنیا بھر چ بدخواہ نیں، اوہ میڈیا دے ذریعے تے اوہ پروپیگنڈے دے ذریعے پاکستان دا جیہڑا چہرہ ہے، اوہنوں بدنما تے داغدار کرن دی کوئی کوشش اوہ خالی نہیں جان دیندے سن۔ لیکن ناظرین، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ اج اوہ تاریخی لمحہ آ گیا ہے کہ جیہدے بارے چ مینوں یاد پیندا ہے کہ اسلام آباد دی مشرق دی طرف جیہڑا اک مزار ہے، جیہنوں بری سرکار دا مزار کہیا جاندا ہے، تے بری سرکار نے اج توں کئی صدیاں پہلے اس شہر دے بارے چ پیشن گوئی کیتی سی۔ آپ نے فرمایا سی کہ اتھے اک شہر آباد ہوئے گا، اس شہر دے وچ دنیا دے فیصلے ہون گے۔ تے ناظرین، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ اج بڑی خوشی دا مقام ہے ساڈے لئی کہ اج اوہ لمحہ اسی ویکھ رہے ہاں، اپنی زندگیاں چ ویکھ رہے ہاں کہ پاکستان دنیا دے فیصلے کرا رہیا ہے۔ پاکستان نہ صرف دنیا دے کوئی عام جیہے ملکاں دے فیصلے نہیں کرا رہیا، پاکستان دنیا دی سپر طاقتاں دے فیصلے کروا رہیا ہے۔ تے ناظرین، اسی سارے لئی ایہہ بڑا قابل فخر مقام ہے کہ پاکستان جیہڑا ہے اوہ اج ایران تے امریکہ دی جنگ دے درمیان مذاکرات کران واسطے میزبانی دا شرف پاکستان نوں ملیا ہے۔ تے ناظرین، کوئی شک نہیں، ایہہ جیہڑا جس طرف حالات جا رہے سن، یقیناً ایہہ تیسری عالمی جنگ چھڑن نہیں لگی سی، بلکہ چھڑ چکی سی۔ تے اسی ساریاں نے اس جنگ دے اثرات وی اپنے اتے وی محسوس کیتے نیں۔ دنیا بھر دی جیہڑیاں معیشتاں نیں، اوہ وی ہل کے رہ گئیاں سن۔ تے انج پیا لگدا سی کہ دنیا تے اک اگ لگی ہوئی ہے، ہر پاسے اک بھانبڑ مچیا ہویا ہے تے اس بھانبڑ تے پانی پان دا جیہڑا فریضہ ہے، اوہ اللہ تعالیٰ نے ساڈے کول لیا ہے۔ ایہہ یقیناً بہت اعزاز ہے تے سانوں اس موقع تے عاجزی دا مظاہرہ کرنا چاہیدا ہے۔ تے اسی اللہ تعالیٰ دا فیر اک واری شکر ادا کرنے ہاں کہ اس نے سانوں، اسی اس قابل تے نہیں ہیگے، نہ ساڈی معیشت ایویں دی، نہ ساڈا ملک اینا وڈا، نہ ساڈے محنت اس طرح دی، نہ ساڈی ٹیکنالوجی، لیکن اللہ پاک نے سانوں اک عزت دتی، اک شرف دتا، اوہ ایہہ دتا کہ اسی اس بلدی اگ تے ناظرین پانی پا دتا۔ اور اس وقت صورتحال ایہہ ہے کہ اسلام آباد دے وچ امریکن نائب صدر جیہڑے نیں، جے ڈی وینس، اوہ انہاں دی سربراہی چ امریکی وفد تے ایرانی وزیر خارجہ، انہاں دی سربراہی چ ایرانی وفد جیہڑا ہے، اوہ ساڈے اس جناح کنونشن سینٹر توں تھوڑے جیہے پاسے تے بیٹھے نیں تے اوہ امن دی گلاں پئے کردے نیں۔ اور جیہڑی ملک اج توں کجھ دن پہلے اک دوسرے نوں مٹان دی دعوے پئے کردے سن۔ کدھروں آواز آندی پئی سی کہ اسی ایہناں دی تہذیب مٹا داں گے، اور کدھروں آواز آندی سی کہ اسی وی ایہناں نوں مٹا داں گے۔ اوہ اج اک ٹیبل تے بیٹھ گئے نیں، امن دی گل کر رہے نیں۔ اسی دعا کرنے آں کہ اللہ پاک ساڈے کولوں جیہڑا ایہہ کم لیا اے، سانوں پورا یقین اے اللہ پاک دے کرم تے، اللہ پاک دی ذات تے کہ اوہ اس نوں پایہ تکمیل تک وی ضرور پہنچائے گا۔ تے ناظرین، امن جیہڑا اے، اوہ بہت وڈی نعمت ہوندی اے۔ دنیا نوں اس وقت امن دی ضرورت اے۔ ایہدا سہرا پاکستان دے سر سجیا اے۔ ایہدی جیہڑی پگ اے اللہ پاک نے، اوہ پاکستان دے سر رکھی اے۔ تے اسی جنا وی اس گل تے فخر کریے، جنا وی اس گل تے اسی خوشی دا اظہار کریے اور شکر دا اظہار کریے، اونا وی کم اے۔ اس وقت جیہڑا اے اوہ صورتحال ایہہ اے کہ تنے ملک پاکستان، امریکہ اور ایران، اوہناں دے ڈیلیگیشن ٹرائی لیٹرل میٹنگ اس وقت جاری اے اور اس ٹرائی لیٹرل میٹنگ دے وچ پاکستان فیسیلیٹیٹر اور مذاکراتی عمل دے وچ اک ثالث دے طور تے موجود اے۔ اور جدوں ایہہ گل تھوڑی جیہی اگے ودھے گی تے فیر دو ملک اوہ آپس وچ بہہ جان گے اور اوہناں دی جیہڑی گل اے، جیہڑی امریکنز گل لے کے آئے نیں اپنے 15 نکات تے جیہڑے ایران نے اپنے 10 نکات دتے نیں، اوہدے تے کوئی درمیانی رستہ نکل آئے گا۔ اور اسی امید کرنے آں کہ ایہہ جیہڑی 2 ہفتیاں دی جنگ اے، ایہہ عارضی جنگ بندی مکمل جنگ بندی دی صورت وچ ایہدا اعلان کیتا جائے گا۔ اور جیہڑا ایہہ اسلام آباد ٹاکس دے ناں توں مذاکراتی عمل جاری اے، ایہنوں اسی اسلام آباد معاہدے دے ناں تے سامنے آندا ویکھاں گے۔ اور جیویں صورتحال ہور ودھدی اے، ڈیولپمنٹس ہوندیاں نیں، اسی تہاڈی خدمت وچ اوہ وی پیش کراں گے۔ تے اس وقت تک لئی اینا ہی، میں تہاڈے کول اجازت چاہنا۔ ویکھدے رہو بھلیکھا ٹی وی۔